سید البشر عمدۃ الورى خلق اللہ نشہد ان لا الہ الا اللہ ونشہد ان محمد رسولہ دلیل اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ سبحان اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اگر کسی انسان نو ایمان نصیب ہو ونجے جیسا کہ اللہ دی منشا تے مرضی ہے خاص طور تے فرمودہ رسول دنیا دا اج اے دور جس انسان نو بھی ایمان دی دولت نصیب ہو گئی ہے اللہ دا جتنا بھی او شکر کرے اتنا ہی کم ہے کیونکہ ایمان کبریت احمر چیز ہے اللہ دا مقصود بھی ایمان وچ ہے رسول دی نبوت اور رسالت بھی ایمان وچ ہے انسان دی انسانیت بھی ایمان وچ ہے انسانی ترقی دا ہر چھوٹا بڑا راز بھی ایمان وچ ہے ولی دی ولایت دا مرکز بھی ایمان وچ ہے انسان دی آبادی دا تعلق بھی ایمان وچ ہے جہان دے آباد رہن دا تعلق بھی ایمان وچ ہے اس واسطے خاص طور تے اس دور دے اندر جس انسان نو او
ایمان نصیب ہو گیا ہے جس ایمان دی دعوت اللہ نے اپنے پاک رسول دے ذریعے اس دنیا نو دتی ہے۔ او انسان بڑے دھڑلے نال دھوم دھڑکے نال دعویٰ کر سکتا ہے کہ میں اللہ دی منشا بھی پوری کر دیتی ہے تے محمد پاک نو بھی اپنی جھولی وچ پا لیا۔ تے جس بندے نے زندگی گزارنا شروع کیتی ہے، عبادتیں کیتیاں، کدے نہ کدے مسلماناں دے کٹھ دے اندر شریک بھی ہو گیا ہے، عیداں تے جنازیاں تے جمعیاں وچ بھی کدے نہ کدے ٹکراں آ کے مار لیاں۔ اسلام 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 دا گھوٹا گھوٹ کے تے شریعت دے رٹے لگا کے تے کھپ گیا ہے، تھک گیا ہے، مگر اس نو اے پتہ کوئی نہیں لگا جو اصل ایمان کیڑی شے ہے۔ تے سارا کیتا کرایا اس دا اوگت گیا تے اکارت گیا۔ اوہے نمازاں تے اوہے نیکیاں بھی اس نو جہنم وچ لے گئے سن، کیونکہ جڑ دے بغیر کوئی درخت نہیں ٹھہر سکدا، ایرے دے بغیر کوئی بنیرے تک نہیں پہنچ سکدا، مغز دے بغیر کوئی چھلڑ نو استعمال نہیں کر سکدا، ایمان دے بغیر کوئی عمل بھی اللہ دے دربار وچ قابل قبول نہیں ہو سکتا۔ سوچ والا آدمی سب تو پہلے سوچے تو ایمان نو سوچے، سب تو چھیکڑ چ سوچے تو ایمان نو سوچے تے مار دے سر وچ کلمہ۔ اور تکی بیٹھا یا کہ ایو صوفی نال والا جڑا سیرت سیر تے رکھی بیٹھا، سب تو پہلا سوچ ہونا چاہیے تا ایمان دا، سب تو چھیکڑی سوچ بندے دا ہوئے تا ایمان دا۔ اللہ دا پاک رسول جیندے نال دا نہ اس جہان چ کوئی ملدا ہے نہ اللہ دی اپنی دکان چ ملدا ہے۔ ایک سا بھی محمد پاک دا ایمان دے سوچ تو بغیر نہیں گزریا، ایک سا بھی۔ دنیا دی کئی تاریخ، کوئی کتاب، کوئی مبصر، کوئی مفکر، کوئی دشمن تو دشمن، ازلی دشمن نہیں ثابت کر سکدا کہ 23 سال محمد پاک دی نبوت والی زندگی چ ایک سا بھی محمد پاک دا ایمان دے فکر تے سوچ تو بغیر گزریا ہو۔ کیونکہ ہر چیز دا مرکز تے مبدا تے منشا ہے تا ایمان ہے، ایمان ہے تا انسان ہے، ایمان ہے تا جہان ہے، ایمان ہے تا قرآن ہے، ایمان ہے تا رحمان ہے، ایمان ہے تا فرقان ہے، ایمان ہے تا امتحان ہے، ایمان ہے تا عنوان ہے، ایمان ہے تا شان ہے، ایمان نہیں تا کچھ بھی نہیں۔ لوگ زیادہ ٹکراں مارن دی کوشش کریں دن کہ متھا رگڑ رگڑ کے لوٹے جیڑا محراب پا لویے متھے دوتے جو دورو آندے نو پتہ لگے بھائی اے تا کوئی عبادت دا بلکان گھوڑا آمدہ ہو۔ جڑے زیادہ متھے رگڑیں دے نے اللہ دی قسم انہاں تو پوچھ ویکھو ایمان دا پتہ انہاں نو کوئی نہ ہو سکے۔
وہ متھا رگڑے ہویا جڑا ہے او ڈم بن وئی سی دن قیامت دے اللہ نو ڈمنا نہ پوسی ڈمیا ڈمایا اسی اللہ دے دربار ایمان جب تک نہ سوچے ایمان نو اس وقت او بندے دا تخم ہی نہیں لکھیا ویندا اللہ دے کاغذات اللہ اس بندے نو وقت ٹکر دیندا ہے تے سور سمجھ کے کتا سمجھ کے بلا سمجھ کے گدڑ سمجھ کے حرام جانور سمجھ کے دیندا ہے انسان سمجھ کے ٹکر نہیں دیندا اس واسطے مسلمان قوم نو سب تو پہلے اپنے ایمان دا مطالعہ کرنا چاہیے کہ گھنڈی تو تلے کائی رتی ایمان دی بچی بھی ودی ہے یا نہیں کیونکہ ہر نیکی دا مٹھ شروع ہوندا ہے تا ایمان کولوں ہر نیکی بریائی لکھیندی ہے تو ایمان نہ سمجھن دی وجہ تو قرآن دا ایک لفظ آدمی پڑھے 28 لاکھ نیکی دا ثواب ملتا ہے محبت نال جڑا اللہ دی کتاب دا ایک لفظ پڑھے 28 لاکھ نیکی دا ثواب اے بڑھڑا کدے ویندا ہے ایک لفظ پڑھن نال کتنا کہ محمد پاک فرمایا رب تال للقرآن والقرآن یلعنہ لکھا لوگ جڑے تھبا تھبا کے قرآن پڑھ دین وہ قرآن پیچھا ہٹ کے آدھا ہے لعنت ہے اس پڑھے تھے لعنت کیوں وہ صرف اتا اتا ہوندی ہے پڑھائی ڈھٹ ڈھٹ ایمان کوئی نہیں بے ایمان قرآن ہی پڑھ لیندے نے بے ایمان ہو کے ختم ہی پڑھ لیندے نے بے ایمان ہو کے نمازاں ہی پڑھ دین بے ایمان ہو کے صدقے ہی کر دین بے ایمان ہو کے واز ہی کر دین بے ایمان ہو کے پیری مریدی حرام ہی کریں دین مزہ تاں ہے جے بندے دے دل وچ ایمان ہوے وت کدائی ایمان دی گٹھڑی بن کے سر تے نہیں چاونی پوندی کدائی او دی پوڑی بن کے تے بوجھ چ نہیں گھتنی پمدی موٹے تے کدائی نہیں چاونی پمدی یا اس دا بن کے گٹھڑی تے پچھول طرح کو پٹھو نہیں لاونا پمدا ایمان ایک بوٹی دل علی نال کرنٹ ہوندا ہے تھوڑا جہا کرنٹ پیدا چا بندہ کرے تے او دا منہ سیدھا چا کرے ادے او بن ویندا ایمان وت اس کرنٹ دی حفاظت کرے پوتر دیونا پوے تائیں حفاظت کرے جان دیونی پوے تائیں حفاظت کرے مال دیونا پوے تائیں حفاظت کرے اللہ نال وعدہ کرے میں اپنی جان دے دے ساتے کرنٹ میں ضائع نہیں ہون دیندا اے ہے اصل ایمان جے دی حفاظت کرنا بندے تے فرض ہوندا ہے تے جے دا پھل اللہ پاک ہی تھائی دنیا چ کھویندا ہے بندے پاک ڈھیر بندے حیران ہکے بکے بیٹھن کہ اج یہ بلوچ کروں کہ ساڈے نال اسا تے جمے ایمان والی راتیاں تے سانو باہمن تو اگا ٹپائی بیٹھا اللہ تے یقین کرو تساں تے میں برابر ہیں اس معاملے دے اندر میں تواڈے کولوں کوئی اچے نمبر دا ایماندار نہیں تے جڑا تانوں اے ایمان دا واز پہ کرے نا اللہ دی قسم مینوں اپنا خطرہ ہے کہ میرا ایمان بچ وجے نعرہ تکبیر مولویاں دے واز تے پیراں دیاں اے پیریاں اے ساریاں جھرکا کے اللہ جہنم دا کتا بنا کے تے بھوکئی سی جہنم وچ بندہ اوہ ون ترنا ہے بھاویں قوم دا چوڑائی ہے جیندے دل وچ ایمان دا کرنٹ موجود ہویا بہت پہاڑ جتنا ڈھگ ہوئے گناہ دا اللہ پاک ادو اس گناہ دے کھلواڑے در ویدھا ہے ادو دے دل دے کرنٹ در ویدھا ہے
اللہ پاک آتا ہے عالم ما فی قلوبہم، او مینوں دے دل دی سچائی دی قسم ہے توڑے ڈھڈ وچ کرنٹ تے لئی کھلا ہے نا یزیدہم من فضلہ۔ او بندہ تیرے عملاں دیاں ڈھگیاں لگیاں پیاں تے میرے فضلاں دے کھلواڑے لگے پے۔ یزیدہم اے اپنے عملاں والیاں ڈھگیاں بلی چاہ کے لائے ون تے میرے فضلاں دے اے برکت اس ایمان دی جڑا ایمان تینوں نصیب ہو گیا۔ وسیق الذین اتقوا الی الجنہ، ایماندار لوگ دن قیامت دے کیڑی شان نال آسن، قبراں وچوں اٹھیندے پین، اللہ کریم ترنڈا فرشتیاں دا بھیجیندا ہے، ونجو جیندا پوک لگ ونجنے گینویں نہیں بھیجیندا، دتھا پورا تے ترنڈا فرشتیاں دا بھیجیندا ہے کہ ونجو میرے خاکی بندے قبراں چ اٹھیندے پین، میدان قیامت وچ آونا نے، میں نہیں چاہتا جو پیراں نال ٹر کے آویں۔ آ فرشتو تساں نور دے بنے ہوئے ہو، او مٹی تے خاک دے بنے ہوئے، ونجو یا قبراں چوں کھمبی طرح ابھرن، پہلو تھڈیوں ون کے کرے آئے تا تلقاہم، جفا پا کے ملے آئے تے انہاں نوں وکھیا ہے ہلا اس نو ہلا بڈھڑے نو ویندا ہی ایمان ہے بھائی یا گول کیتی بیٹھا تے یا رول کیتی بیٹھا۔ او بیڑی بڑھیا اس ٹائم سمجھ دا ہے صحیح میں در ویکھ ہے بخشیش ہے تا جے میں در ڈٹھو ونجو خاکی بندے قبراں چ اٹھیندے پین، ون کے پہلے تا تلقاہم، جفا پا کے ملیا ہے تے نال لکھیا ہے اساں آپ تا تواڈے کچھ نہیں لگدے، تواڈا ساڈا جان سنجان بھی کوئی نہیں، بھرپی بھی کائی نہیں، بلپا بھی کوئی نہیں، اساں تا اللہ دے حصے دا پہ ملنے آئے۔ اللہ آکھیا میں ملن کو لپا، اللہ میں ملن کو لپا کہاں، فرشتے ہو ون کے گھٹ گھٹ کے جفے پاؤ تے آکھیا ہے میں اللہ دے نام دے تساں ملاقاتاں کرو۔ تحیتہم یوم یلقونہ سلام، میرے سلامی دیوے آئے چا کہ ول مل کے پچھا ناٹے آئے وط اپنے کڑھاڑیاں تے موٹھیاں تے چاہ کے لائے ہوئے آئے، مزاسیو مسلیہ، مزاسیو قوم دے موچی پاولیا خان مہارا جڑے دیاڑے نور بنے ہویا تلے وداؤ سی اتے پھتا کٹانا چڑھے ہویا، کئی سمجھ آندی پئی اتھے تا حلالی نطفہ ودا دا نور نور نور، اللہ فرماتے ویکھو سور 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 ویکھ خنزیرہ نور تلے ہے تے اتے بشر ودائیا، اللہ اللہ نور دے سینے تے بشر دیاں جتیاں پیاں پاؤندیاں، تو دنیا تیا دھونا ہے کہ نبی بشر نہیں تھے کون ہے
نور من نور اللہ، اللہ دے نور وچ نور جدا ہے، او کمزات اکھی نال ویکھ لائے، بیڑا اپنا ہی گول کیتا ہی تے اپنے نال والے جاہل مریداں دا بیڑا ہی گول کیتا ہی، کبو فیہا ہم والغاوون، مارو موتھا کر کے نہ سوراں نو جہنم دے اندر یاریاں لبک لبک کے تے کتے والی جس بنا کے آئے کھلن، مارے نو گھر کاوت جہنم دے۔ تو کئی سمجھ آتی پئی ہے؟ ہاں بڑیاں چساں نال تسیں بازے بازے کھاندے ہو کول خانی دے چاول، ہوں جڑے رتے پیلے آئے پین مڑ وقت پیچھے کلمہ چ پرسان ہوں حال ہی دا جھٹ تو تھوڑے گزارن دیو سانو، بس اس کلمے پڑھے تے ہی لعنت ہے تے بندے ہدایت تے ہی لعنت ہے۔ اچھا اللہ کریم فرماندے جنت زمرا نحشر المتقین الی الرحمن وفدا، او انسان بشر نور دے اتے چڑھیا ودا ہے تے کہ ودا ہے الحمدللہ الذی ہدانا لہذا، شکر اللہ پاک دا کمال اللہ دا ہے جو سانو ایمان سکھایا ہس کہ اس ایمان دے بدلے پہلا درجہ سانو انعام دے ملیا جو نور تلے ودائے تے بشر اتے ودائے، کیول انڈی ماریں دین کہ اگر بھاج شابت چل دوڑیں دین، اللہ نے پورا مظاہرہ کرا بھی کھاونا ہے تاکہ انہاں دا مقالہ ہو وجے تے پتہ لگے کائنات دے انہاں خنزیراں نو تے او مشرک نو نا مرادا اللہ دے دربار دے اندر ویکھ تلے جبریل دی قوم ہے یا فرشتہ تے اتے مسلی تے چوڑا قوم دا بندہ ہی دے دل وچ ایمان دا تقدس موجود ہے۔ تو کیا سمجھے نا ایمان کیڑی شے ہے؟ کمال اے بندے دے دل وچ ایمان آونے آٹومیٹک اللہ قانون دسیندا ہے کہ یغفر لکم من ذنوبکم، ادو ایمان دا کرنٹ اپنے دل وچ رکھنا شروع کریندا ہے، ادو اللہ پاک مانجا مار کے جویں ڈھیری چو ونجے تے پیچھے کڈھی مار کے زمین دیاں تڑکاں چ دانے اگلے کٹ لیندے نے، اللہ فرماندا میں کڈھی مار کے اپنی رحمت دی تے تیریاں وجود دیاں تے عملاں دیاں تڑکاں چ گناہ دے دانے کٹ کے مار دے ساں جو فرشتے نو پتہ ہی نہ لگ سی اس کوئی گناہ کیتا ہے کہ نہیں کیتا۔ یغفر لکم من ذنوبکم، اللہ تینوں ہدایت کرے تے بھاویں عمر نہ پیوا چھوڑا، زور میرا پہ لگدا تے تریوٹ انہاں نوں وڑیا بیٹھا۔ اللہ اللہ، ایمان جیا مقام اللہ دے دربار وچ ہور کوئی نہیں۔ اللہ دا قرآن گواہی نے بندہ جڑے مومن بن ویندا ہے اللہ دیاں کاغذات لکھیندا ہے نا جو اے ہے مومن، اس اپنے دل چ ہاں نال کرنٹ چلایا ہے تے او کرنٹ جڑا ہے او دی حفاظت پہ کریندا ہے، جوان پتر رڑے دے اوتے پھڑکدا مر گیا سو مگر وقت بھی کرنٹ دل والا ضائع نہیں کیتا اپنے مالک نالوں، اے دی کھیتی اجاڑ دتی سے وقت بھی اے دل والا کرنٹ ضائع نہیں ہویا، اے دے مکان ختم کر دیتے سے، اے دا وطن تباہ کر دیتا سے، کمال ہے کہ جفا ماری کھلائے کرنٹ نو اپنے مالک دی اوے کرنٹ نو ڈھلا نہیں ہون دیندا تے تھوڑا جہا مالک دی شکایت ہی نہیں کریندا، کہیں دوے دے اگے دکھڑے ہی نہیں سنیندا، مت میرے اللہ دی شکایت ہو ونجے، او جویں ایک تار نہیں شاٹ پہ ہون دیندا ایمان دی، جویں او ایمان نو جفا ماری کھلائے دیہاڑے قیامت دے فرشتیاں نو اپنے حصے دا جفا انجے مرے۔ اللہ اللہ، ہن صرف تھوڑا جہا تشریح کرنی ہوئی جو مومن ہوندا کیڑا ہے، نا
توجہ کریا ہے مطلب اس وجہ تو میرے اپنے گناہ بھی اللہ معاف کر دے ہن تک ہی نہ جانن کھجانا باہر حال بندہ جو ہویا غلطیاں دی تھارے غلطا اور ہو ویندے تساں تو خیر انج بخشے بخشائے پنج کلیان گھوڑے ہویا ہے تو ان تو ضرورت کائی نہیں خطرہ سانو ہوندا ہے مولویاں نو بھئی حدیث پاک چمدا ہے جے لکھاں مولوی دیہڑے قیامت دے جہنم وچ کھلے بھوک دے او سن تے تیر تے جڑے انہاں دے واز سنن والے او سن او بہشت وچ موجاں پہ مڑیں گے اللہ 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 پاک وت قانون دسیا تو ایمان دا کرنٹ دل چ رکھ جی میں تیری کائی دعا پچھا چ ہٹائیں یا تاریخ چ دیواں تو بے شک بے ایمان ہو ونجے جدن منگسے جیڑا کچھ منگسے جتنی واری منگسے میں تینوں ڈیٹ نہ دے سا جو میاں 8 پہر تو بعد تیری دعا قبول کرے سائیں مینوں اللہ ہون دی قسم ہے جڑے لے جیب تیری ہلدی پئی ہو سی ساڈی تقدیر تو چلدی پئی ہو سی پر ایمان نو محفوظ تا کر اپنے دل وچ چمکاں لگدیاں پئیاں آسیہ نو سبحان اللہ اللہ کریم فرماندے نے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون تینوں مومنہ دی مثال سناواں متا تینوں ولیاں لیا ایمان نصیب ہو ونی حالانکہ ہے تا شرم دی گل ایمان نصیب ہونا ہوئے یا ایمان دا واز کرنا ہوئے تے عورتاں دی مثال پیش کرائیں ہے تا تیرے واسطے بڑھ مرن دی گل مردا پر اللہ فرماندا ہے میریاں نظراں دے اندر مرد یا عورت دا اے لحاظ نہیں ہوندا میریاں نظراں دے اندر ایمان دا تقدس باقی ہوندا ہے آ میں تینوں فرعون دے گھر وچ ایمان نچدا وکھائیں فرعون دے گھر ایمان دے دوپہر وکھا دیواں کفر دے مرکز دے اندر ایمان دے نعرے لگ دے تینوں وکھا دیواں مرد دیاں پھیٹاں دے اندر ایک مائی صنف نازک دا ایمان دا تقدس وکھا دیواں تے پھر نال نال وکھاون دے بعد تینوں اے وی وکھا دیواں ایماندار منگدا نہ تھکے تے میں دیندا نہیں شرط ہے کہ ایمان دا کرنٹ موجود ہوئے ایمان اگر موجود ہے مینوں اللہ پاک ہون دی قسم ہے تیرے دند منہ وچ کوئی نہیں ٹھڈا بن گیا ہے یا تو بالکل سر کبینا ہے یا تیری جیب کٹی گئی ہے تو بول نہیں سکدا جے ایمان دا کرنٹ موجود ہے اسے کرنٹ علی پونبلی تھوڑی جئی ہلاونا تیرا کام اجن تھوڑی پورا منگنا رہا اسے تے جھولیاں بھر کے دے دیونا میں اللہ دا سبحان اللہ شرط ہے کہ ایمان تیرے دل وچ کرنٹ موجود ہوئے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی ایمان دیا مثالاں دیندا ہے عورت حضرت آسیہ جہے ویلے آسیہ نو ایمان نصیب ہویا ہے ایمان قبول کرنا سوکھا ہے پر او دی حفاظت کرنی اوکھی ہے اس واسطے نصیب تو ہو گیا ہے ایک او ککی دیون والی نوکر دے ذریعے ایمان تا نصیب ہو گیا ہے مگر اگاں ہن اج جفا ماری پئی ایمان نو تے خدائی بھی گئی ساری وفائی بھی گئی کھٹڑے تے چار پائی بھی گئی جوانی دی ازمائی بھی گئی شاہی بھی گئی ہر شے نو لت ماری کھلیے اپنے اللہ نو دی اللہ سائیاں اپنی تقدیر نو آکھ جتنا زور لاونا سلا لوے جے میری ازمائش کرنی ہے یا تا ان ڈٹھیاں نال یاری لگے نہ جے کر لگ گئی ہے ہن میرے وجود دی تار تار تا ہو وئی سی مگر ایمان دا کرنٹ میں ضائع نہیں ہونا سبحان اللہ
اس واسطے نتیجہ نکلیا خدا مشہور فرعون کہ خدا دی بیوی مشہور حضرت آسیہ، مگر جڑے ویلے ایمان دی دولت نصیب ہو گئی ہے اس نو پتہ لگا ہے، انہیں پتہ جو گھر آیا ہے اپنی عادت دے مطابق آدھا ہے کھانا لے آؤ، اگوں حضرت آسیہ دیے ہاں کھانا کیا، ادو تو خدا ہے تے ادو کھانے منگدا ہے، منہ تویک بوتھی تویک وڈے خدا بنے ہوئے دی او وجو جہان دیا ہون توڑی مخلوق نو انا کیتا ہی میری اکھی چی دھوڑ سٹیائی، ہائے ہائے میں تا چاندی ہاں میرے اتے اتنے مسائب آویں جو پچھلے گناہ میرے معاف ہو ونجن ورچڑ ہو ونجن میرا معاملہ تے میرے اللہ دا فرعون دا خبردار خبردار مت کہیں دوے خدا دا نہ لے ہوئی، اس ویلے آتی ہے خبردار مت کہ میرے خدا دے بارے دے اندر کوئی لفظ پہ آکھیں ربی اللہ الذی لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، میرا ترب او ہے جیندے کولو لکیا چھپیا راز میرا یا کہیں دا کوئی نہیں، ہر شاید اتے نظراں اس دیاں کہ تو وجوا تینوں تک کت دے پرلے پاسے دا پتہ بھی نہیں کہ روٹی کھاون میری جڑی کھاون والا مقام ہے او پکی ہے روٹی کہ نہیں، تو کیویں خدائی دے دعوے کر سکدا ہے؟ کہ آسیہ تینوں ہو کے گیا ہے، آسیہ دیے پتہ مینوں کوئی نہیں کہ ہو گیا ہے، کیونکہ میں ویکھ کے تا نہیں یاریاں لائیاں اساں وی ان ڈٹھے سودے کیتے کھلے آئے پر ہن دل وچ پھب گیا ہے 360 جوڑ دا سپرنگ جتنا بھی ہے سارے دے سارے چ کھپ گیا ہے میرے ان ڈٹھے اللہ دا مقام، ہن میرا جوڑ جوڑ تا جدا ہو سکدا ہے، ایمان دی دولت کدے نصیب ہوئی تے ول جدا نہیں ہونی، اخیری اس نو حکم دیندا ہے اے فاخرہ لباس بادشاہ والا لہا دے، فوراً لہا دیندی لہندی ویلے آتی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، وت پرانے ٹاٹ تے گل پویندا ہے پاویں لگدی ہے تاوی بسم اللہ وت بوکر ہاتھ وچ دیندا ہے تے آدا گلیاں وچ بہاری دے، وزیراں آکھیا جے تڑی نو تکلیفاں نہ دے سے اپنی عزت دا درد اس نو نہیں آونا، او تڑی تیرا دعویٰ تسلیم نہ کرے سی، اینو ذلیل کر تاکہ ذلت تو ڈر کے تیری خدائی دا دعویٰ من لوے، مائی صاحبہ بوکر ہاتھ کر کے بہاری گلیاں چاہتی ہے تردی ودیا دی بسم اللہ لا الہ الا اللہ بسم اللہ لا الہ الا اللہ، برکت تیری لا الہ الا اللہ، نصرت تہدی لا الہ الا اللہ، رحمت تیری لا الہ الا اللہ، مدحتاں میں تو لا الہ الا اللہ، امیداں تجھ تے لا الہ الا اللہ، آساں تیریاں لا الہ الا اللہ، بولا مارے لا الہ الا اللہ، وسدے اجاڑے لا الہ الا اللہ، اجڑے وساویں لا الہ الا اللہ، جلار اٹھیندی ہے مائی صاحبہ کلی لا الہ الا اللہ کھن والی، مگر جو دل سے نکلتی ہے سر رکھتی ہے، اللہ اس مائی مظلومہ دا آواز چاہ کے سارے شہر دے اندر 36,000 دی آبادی چ پھیلا دیتا ہے، وہ وزیر دیاں دھیاں امیراں دیاں لڑکیاں دو شیزائیں بیگانیاں ساریاں دی ساریاں آواز سن کے آندا کڑکار پائے ویندا ہے، کداں تو چڑھ کے ویکھیاں فاخرہ لباس لہا کے ون کے
پرانے ٹاٹ اپنے گل کھت کے انہیں بہاریاں ہاتھ چ کر کے دیواراں تو چھال مار کے آدیاں جے سانو خوشی دے ٹائم تے تو امام بن کے رہی ہے تا غمی دے اندر بھی اسا تیری قیادت تے ترنا اگے ایک مائی ودی دی لا الہ الا اللہ بس 36000 مائی پیچھے لگی ہوئی ہے او بھی نال دی لا الہ الا اللہ او آندا او دا وزیر آ کے آدا ہے یک نہ شد دو شد اگے تو تے کم وت گیا ہے مگر انہاں بے ایماناں نو پتہ کوئی نہیں سارے دنیا دے بھامبڑ تا مسم سکدن اروڑیاں نو اگ لگی تا مسم سکدی ہے چوہے تا مسم سکدن چیخے تا مسم سکدن خندقاں تا مسم سکدیاں پر دل چنگاری توحید دی لگی ہوئی اللہ دل دے اندر چنگاری جے ایمان دی لگ جاوے اے دنیا نو تا ساڑ دیندی اے کدے آپ بجھدی ہوندی نہیں نتیجہ کے نکلیا انہوں نے اخیری عورتاں اپنیاں نو واپس لائے گئے سختی نال لائے گئے ہن او کردا ایں وزیر اس نو مشورہ دین یہ ٹاٹ پرانے بھی لہا کے اینو پتھر تپدے پتھراں تے لٹا کے تپدی ریت تے لٹا کے سینے تے پتھر کٹا 20 سپاہی کھڑے کر جڑے دے وجود دے چھوڑے لا لوین اتو نازک بدنے دا چھل لوین اینو پتہ لگے کہ ایمان کیویں ہوندا ہے مگر انہاں موزیاں الو دے پٹھیاں نو پتہ کوئی نہیں ایمان جداں دل وچ رچ ونجے ٹھکانہ بنا ونجے کھوب ونجے وج ونجے پج ونجے چھک ونجے پھب ونجے رچ ونجے سارے وجود دے انگ انگ وچ وت جان تا جواب دے ویندی ہے مگر ایمان اپنا ٹھکانہ چھوڑن واسطے تیار نہیں ہوندا انہاں ظلم و ستم دے بن بندے اس واسطے بالکل کپڑے تے ٹاٹ بھی اتار دیتے وجود تو نازک بدن اللہ پاک دے فرشتے آدن اللہ جڑے اللہ تیرے پیچھے جڑے لٹے ونجن انہاں نال انجے کریندا ہونا ہے تو انہوں تسلی بھی کوئی نہیں پیا دیندا عورت مانو ہو کے صرف نازک ہو کے تیرے پیچھے سارا کچھ ہوندا پیا ہے تے تو بھی کئی گل نہیں پیا کریندا اللہ فرماندا نوریو تانوں اس راز دا پتہ کوئی نہیں اللہ او بشر خاکی تے میرے درمیان جڑے راز ہوندے تانوں اس راز دا پتہ کوئی نہیں نوری تے ہو تساں مگر تانوں اے دا شعور نہیں وچے وچے گھنڈی چلدی ہے وچے وچے کرنٹ چلدا ہے وچے وچے تاراں چلدیاں وچے وچے گیس چلدا ہے وچے وچے شوٹنگ ہوندی ہے وچے وچے بندے تے میرے درمیان ایمان دے کرنٹ چلدے او فرشتو تانوں تا پتہ بھی نہیں لگدا کہ بندے دے ایمان دا کرنٹ کتھوں توڑی ترقی کر گئے سبحان اللہ کئی سمجھ آتی پئی نے کداں بول کے بھی نہ آکھیا ہے جو نبی نور ہوندا ہے کیوں جو آکھن والا پکا سور ہوندا ہے نور غلام بن سکدا ہے بشر دا سردار نہیں بن سکدا اللہ اللہ توجہ ہے اور میں ادھر ویکھو ساوی پگڑی والیا ویسے سانچ روشنی تک ہوئی کھلی اللہ پاک اس دے وچ یہ آکھیا ہے کہ اللہ دی طرفوں ایک نور آیا ہے کیڑا نور و کتاب مبین یعنی اللہ دی کتاب کھلم کھلی آئی ہے اصل نور قرآن پاک ہے اچھا جی توجہ ہے انہیں جڑے ویلے لٹایا ہے سینے پتھر کٹایا ہے تے 20 آدمیاں نو چمکا ہاتھ وچ دے کے انہاں آکھیا اینو مارو صنف نازک بدن دے چھوڑے پٹیویں تے رتوں دے فرناٹے وجن اپنے آپ چنو جان دا تما لگ سی ایمان دا دعویٰ چھڑ دے سی مگر اللہ کریم آدھا ہے میں اپنی ٹوٹے پر ریکارڈ لائی ہوئی
کہ جہڑا کلمہ مائی بولے سی مینوں ایڈا پیارا لگنا ہے کہ اودا قرآن بنا کے قصہ پورا محمد تے نازل کر دے سا قرآن پاک دے اندر. اللہ دا کرنا ایسا ہوندا ہے لٹا دتا گیا ہے مائی نو گل گل تے پہ کر دیے بسم اللہ لا الہ الا اللہ. اللہ مینوں پتہ ہے جیڑا کچھ ہوندا پیا تو کریندا پیا ہے. توجہ ہے یہ وڈی اوپری گل ہے. بیٹھے ہوئے بندے دے سر چ کوئی آ کے ڈانگ چ مارے نہ کہ مڑ اگو بہ کے معافی چ منگے تاں وہ بندہ سارے یاتی اودوں تے اعتبار نہ کرے سی کہ بندے تے خدا دا کوئی تعلق عجیب ہے. بندے نو اے بھی پتہ ہے کہ جیڑا دکھ پہ دیندا کون ہے چھمکا مریندا پیا کون ہے تے وات بھی ایمان دے کرنٹ نو قابو کر کے آدھا ہے جے دکھ ہٹاونا تے اس سے ہٹاونا ہے اور کوئی نہیں ہٹا سکتا. وہ درخواست دے سی تے کئی نو اللہ بت دکھ کیوں دیتا ہے اللہ پاک اللہ دا جے دکھ نہ دیواں ہا تے تیرا رنگ نکلے ہا وہ تیری قیمت ودھاون واسطے دکھ پہ دینا. سنارے نو کیا آخیا پاسے والا سونا ہے تے اینو کٹھالی چ گھت کے بیٹھا گلینا ہے. اس آخیا یار یہ شک تو کوئی نہیں پر اتوں والی دھوڑ ہی لے ہوئی سی تے اصل رنگ ہی نکل سی جو قیمت اگے تو وت ہوئی سی. اللہ فرماندا ہے مومن ہے تا پاسے والا سونا اینو کٹھالی چ تائیں چ گھتے نہ جو باہر والی دھوڑ شوڑ ہی لے ونجے وچوں اے دا اصل ایمان دا رنگ نکلے تے قیمت دی عرش تو بھی زیادہ ہوے. عرش دی اتنی قیمت نہ ہوے جتنی اس مومن دی قیمت بن جائے. اللہ کرے فرماندے جڑے ویلے انہاں مارنا شروع کیتا ہے مارنا وی بندے مارنا شروع کرتا مار مار کے اخیری ابتدا وچ تے پریشان ہوئی ہے بی بی کرسی پا کے بیٹھا فرعون تماشا ویکھدا حضرت آسیہ دا پہلے تا پریشان ہوئیے تھوڑی دیر گزریے تا اس ویلے ویکھدا فرعون جویں جویں چھمکا لگدیاں انہیں مائی آسیہ ہسنا شروع کر دیندی. وہ حیران ہویا انہاں نے دسیا او اینو کی ہو گیا نہیں پہلے مریندے رہے مائی صاحبہ روندی رہی بھی رہی تو ایک کلمہ بھی آتی رہی مگر کچھ عرصے دے بعد مارن والے مار مار کے تھک پوین مگر مائی آسیہ ہسنا شروع کر دے. فرعون آکھیا ہٹ جاؤ محلن میرے پوچھن دیو اس آسیہ کولوں یہ تا یک نہ شد دو شد بلکہ ترائے شد یہ تو الٹا ہسنا شروع کر دیندی ہے. پوچھیا سامنے آ کے آسیہ کے گل ہے جداں تیرے وجود تے لگدیاں چھمکاں بجائے روون دے الٹا ہسنا شروع کر دینی. آتیو وجو نا شکرا کم ذات دے حیا او سائیاں سامنا او کھا کے اللہ دا اللہ نو بھوکن والیا میں تینوں دساں اگے میں ان ڈٹھے اللہ دے عشق دے اندر کچی تاں مینوں اپنے وجود تے درد محسوس ہوندا میں روندی تے جویں جویں ایمان دی بھٹی دے اندر میں کٹھن ہوندی گئیاں جویں پکدی گئیاں کندن ہو گئیاں ہن اے نتیجہ ہے جڑے ویلے تیرے سپاہی مینوں مارن لگ دین جے میں اُتا ویکھدیاں اتوں پردے جلال دے ہٹ ویندن ایدیاں سونیاں شکلاں ایڈے سونے محل ایڈے لال تے جواہرات دیاں جڑیاں کچاریاں مینوں معلوم ہوندیاں میں انہاں دے خیال وچ لگ ویندیاں مینوں اپنے وجود تے پون والیاں چمکاں دا پتہ بھی کوئی
میرا تعاون کرن والا کون ہے؟ رل کے میرے نال گٹھڑی چواون والا کون ہے؟ مصیبتاں دیندا بھی آپ ہے مگر رل کے گٹھڑی چویندا بھی آپ ہے، مصیبتاں دے کنڈے بھی چھا بھی آپ دیندا ہے تے جداں ویکھے بندہ اوکھا پہ ہوندا ہے وت نال آپ رل کے گٹھڑی سر تے رکھا دیندا ہے تے کامیابی دا ترا ہی بندے دے سر تے ہوندا ہے۔ ٹھیک ہے فرشتے بھی حیران ہن کہ بلیندا ہی نہیں پیا، حالانکہ اللہ کریم نو بولن دی ضرورت ہی نہیں۔ اس بنا دوتے جدا یار دی کنڈ سیاڑنی ہے اللہ ایمان دی او کنڈ سیاڑ کے اللہ نے امداد کرنی ہے، ہن بولن دی ضرورت کیڑی ہے؟ انجے ہوندا میاں رات ڈھل گئی منا منا کے ہوٹھ سک گئے بلا بلا کے، سونا بولیا تا وت بھی کوئی نہیں جا تمہاری اس چمو لکا کے، کنڈے تھک گیا ہٹا ہٹا کے، سونا ول وچھیندا ہے چجا جاتے ولو تڈے دھر آندا ہے نجا نجا کے، ول آپ ہٹائیندا ہے چمو لکا کے۔ آ مصیبتاں دے کنڈے وچھائیندا تے آپ وچھائیندا ہے مگر بندہ جڑے ویلے ہٹاون تے زور لیندا ہے ویدا راندا ہے، جے بندہ اوکھا پیا ہوندا ہے آپ رلے رل کے گٹھڑی پھر تے چوا کے توڑ دیندا پر ایمان دی لاج تے رکھے نا بندہ۔ لوگ آتے ہوندے ہاں میاں اے کم دین اللہ ادھار تے ہے، آتے یہ بدلہ کدن ملنا ہے قیامت اللہ دا لعنت آکھن والے دے منہ تے، اس ایمان دا فائدہ کیڑا جیندا بدلہ قیامت تورا کہنو بکئی دا پھلے جتنا ہی نہ چاہیے نہ۔ ایمان جدو معیار تے تل وجے مینوں اللہ ہون دی قسم ہے بندے نو موت نہیں دیندا میں جے تڑیو دی منہ منگی ہر شے دین والا، صرف تولنا باقی ہوندا ہے، تھوڑا جہا جانچ کر کے تے ہلاونا ہوندا ہے۔ جے بندہ اسے چی وٹ گیا ہے تے ایمان نو قابو ہو گیا ہے تے نتیجہ نکلدا ہے کہ ہر شے اللہ دے سامنے بچھا کے رکھ دیندا ہے کہ اللہ دی شکایت۔ بعض بندے آتے نا یار مرے دے ہاتھ تھگاں تے پمدا نہیں دونوں بیٹھے تے سیندے ہوندے، اے دوئے دوتے ڈھیر بیٹھے تے سیندے ہوندے نے ایک بائے لو۔ ہاں کھلوارا اتنا ہویا باسا ڈھو ڈھو کے اٹھا دی کانڈی ٹوٹ گئی تے مکدے دا پتہ ہی نہیں لگا، پیرا ماریا پتہ نہیں کیویں گیا۔ اللہ دے لعنت پوی میری شکایت انہاں دے اگوں بیٹھا کرے نا، کیونکہ جے برکت چاہیے تو میں چاہیے، ڈھیر نو تھوڑا کیتا تو میں کیتا ہے، کیڑے بنوائیے دے اگے بیٹھا میری شکایت کرے نا۔ نا مراد دے پوترا حیا ہویا تے رات دا کھوٹا بھریا جے تو صبر کریا یقین رکھ کے کہ جو کچھ کرن والا میرا مالک ہے، سوچیاں تو تینوں پتہ لگ ونیا میں مالک دی بغاوت کیتی اللہ میرے رزق تے ٹھوڑ پیدا کر دیتی تے تو الٹا شکایت نو لگا بیٹھا جی میں پینا پینے دے گمان کیا کہ قیدی دے گو ٹھوٹا چائی کھلوتا ہوئے ہائے انے دے گو انے گو رومنا تے اکھی دا بے وقوف بدھی چھٹی دیتی ہے حتی او جنہ کو تو توید ودا لکھائی نہ انہاں دے بوئے تے کھوتی کائی نہیں بدھی کھلی آپ تے تو مانگ پین کے ودے کھان دین تے اسات تیرے کولو منگی کدا ایک شے نہیں تے بغیر منگے دے تو مگدا ونجے تے میں دیندا وئی نہ تے ماشاءاللہ کیڑی وجہ تو بد زن ہو گیا میرے کولو اللہ اللہ واپس والا آتے کہ نہیں لوگ یار تریا چوتھا سال ہے بہو ہیلے کیتن تے ہوتے کیتن منگیا خدا کولو پر ساڈی گل گتھر پئی کائی اللہ دا رسول دا ہاں انج کدا ہی بندہ نہ آکھے آنا تا اللہ پاک ہون دیون دا ٹائم لئی آندا اج اگو اس بندے اتاول تے کیتی ہے اللہ دی شکایت تے کیتی اللہ ہن بجائے رحمت دے لعنت تے بھیجی اللہ اللہ توجہ کر مائی صاحبہ حضرت آسیہ آک رضوان اللہ عنہا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ کریم نے بڑی سکھ تے ذوق نال قصہ سنا جائے حضرت آسیہ جڑے ویلے اے جواب دیتا ہے
اس ویلے اس آخیا فرعون نے تھوڑا جہا ٹھہر جاؤ، خون وت بحال ہون دیو تے وت کٹے سائنس نو۔ ہائے ہائے، اس وقفے وچ مائی صاحبہ کہہ دیے رب ابن لی عندک، اللہ جاندا ہے بے جھجک ہو کے ان پوتر پیو کولو نہیں منگدا، عورت اپنے خامد کو نہیں منگ سکتی، پھرا پھرا تو نہیں منگ سکتا، جی بے جھجک ہو کے آسیہ خدا کو منگے کہ بے جھجک کی تسو ایمان ہے، ایمان چونکہ سارے وجود دیا لوئیاں وچ ہس گیا ہے تے چھپ گیا ہے، اس واسطے جھجک کا ہی نہیں رہ گئی، ہوں ان دھڑلے نال پہ مگ دیے تے اللہ وت فخر دے طور تے قرآن بنا کے دسیا ہے جو مومن اگر ہوئے تے ان میرے نال حجت تو مگدا او نہ تھکے دیندا میں رب ابن لی عندک بیتا فی الجنہ وَنَجَّنِي مِن فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجَّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ سبحان اللہ، او میرا اللہ، توجہ ہے، منگنی ویکھو مائی دی تے دیونی ویکھو الہی دی، ایڈی نڈر ہو کے پہ منگدی کیوں جو اسے انڈٹھے دے پیچھے جو سارا وجود چھلنے کرائی پئی ہے۔ رب ابن لی او میرا بدی چھٹی دا مالک، او میرے دکھ سکھ دے ذمہ وار، ابن لی عندک میرا اے گھر تک کھول آئی، میری شاہی دتی بیٹھیاں، جوانی لٹوائی کھلیاں تے سارے عیش تے نشاد دے پلنگ تے جھوٹے پی گھوڑے دے لٹوائی بیٹھیاں، اپنا خاندان لٹوائی بیٹھیاں، پورے دا پورا کنبت قبیلے نو پیچھا ہٹ کے کلے تیرے دروازے تے آئی بیٹھیاں، اے میری پونجی آئی عصمت دے غال بھی تیرے دربار چ دتی بیٹھیاں، او میرے حیا تے شرم دے ککھ بھی ننگے ہو گئے پر میں دڑکی نہیں کیوں جو تیرے نام تے دتی بیٹھیاں، سارا کچھ میں دتا ہے اللہ تے دتا ہے تے تاوی میں ناراض نہیں، جے تو بھی سے گل تے راضی ہے تے میں دیون تے راضی ہوئی ہوں، پر ایک درخواست من جویں ایک گھر میرا لے آئی انجھے ایک جھگا تا اپنے کولو بڑا کے دے۔ ابن لی عندک بیتن فی الجنہ، اتھے ہو جائی جگہ تے بہشت چ بنا کے دے، عندک جتھے نت تینوں ویکھاں، سبحان اللہ، جتھے نت تینوں لوگاں نو اللہ پاک سجنا دیہڑے قیامت دے، او مارکا بہشتیاں لبیک، او پھدیا ہوئی دے کٹھے ہو ونجو بازار لگدا پیا اینے بہشت وچ، سونیا دا سردار محمد مختار آدھا ہے کناتا اللہ پاک لیسی چاہ بہشت دا ایک خاص ایریا چننا ہے اللہ پاک، اتھے اللہ پاک اکسی سڈو سارے بہشتیاں نو آوئی سن، اللہ فرماسی لے ہون تسائیں اتنا وکھیا ہے، توجہ ہے اتنا وکھیا ہے، جے لے اتنا ویک سن تا اللہ اپنے 70,000 جلال دا پردہ لہا کے تے اکسی لا ویکھ لے ہو، آنے ڈٹھی یاری لائی وتے ہو، آج توڑیاں اے سکھیں لہا چھوڑے نیا بندے راج کے ویک سن تے ویک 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 کے اللہ اکسی موڑ ویکھو اکھے اللہ سائیاں راج گئے آئے ہوں، اللہ اکسی موڑ تسا راج گئے ہو اساں وکھاون تے جن کوئی نہیں رجے، کیوں مال احدن اندہو من نعمت تجزا الا ابتغاء وجہ ربہ الاعلی والا سوفا یرزا، بلی میں لائی کھلاں برکا اپنا یرزا جلے تو راضی ہو ویسے میں اس لئے نکاب سکے سا نکھا نہیں، اے قیامت لے دیاڑے
واہ آسیہ تیری قسمت قیامت تو پہلو پہ آتی ہے مینو جھگا ہونے ویکھنا شروع کر دے مڑ اے نہیں جو اللہ پاک اگوں تاریخ دتی ہوئے یا اللہ منع کیتا ہوئے محمد پاک فرماندے نے او منگدی گئی ہے اللہ اس سے لے دیندا جے حتی وہ جھگا وکھا چھوڑیا سوجے نو ویکھ کے تے بجائے پیڑ ہون دے درد ہون دے مائی صاحبہ ہستی ہائی تے لوگ چھمکا مارن والے مریندے ہن اصل وہ مکان ڈٹھی پئی آئی جڑا مکان اللہ تو منگیا سو تے اللہ پاک نے وعدہ کیتا تے موقع تے دے چھوڑے نجنی من فرعون وعمله ونجنی من القوم الظالمین اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرما دینا صلی اللہ ان یزوجنیہا تو لوگوں کہیں پوچھیا اسی اللہ جانے یا رسول اللہ دنیا دے اندر تو دا خامد فرعون نال رشتہ ٹوٹ گیا اور او مائی او جئی مائی کہندے نصیب ہونی ہے اے دے شان علی مائی دا خامد وی کیویں کوئی عام ہو سکدا ہے جڑی اتنے پتھراں دیاں جھیلاں دے اندر جتنی چمکا دے اندر اپنے وجود دی تار تار چھلائی کھلی ہے ایہو جئی مائی نال پرنیونا تے شادی دا ہو ونجنا اے تے ساڈے عقل وچ نہیں پیاندا جو اے جوڑ دا کون بندہ ہو سی اللہ دا رسول ادا مسکرا کے اصل اللہ ان یزوجنیہ امید ہے دڑے قیامت دے میرا تے او دا نکاح اللہ پاک کر دے اے جوڑا اے ملنا ہے جنت دے اندر مزہ تو سلے ہونا ہے حضرت مائی خدیجۃ الکبری حیران ہو سی عائشہ صدیقہ حیران ہو سی ام حبیبہ حیران ہو سی حضرت زینب حیران ہو سی او جیندے بسترے دے اوتے نہیں جیندا نکاح محمد نال اسمان تے اللہ پاک کیتا ہے اتھوں دی بیوی بنی ہوئی جڑے مائی آسیہ محمد کریم دا بستر وچھیندے ودی ہو سی اللہ پاک اکسی تساں بڑے اونچے شان دیاں ہو مگر کے کرائیں اس آسیہ دے مٹ دا بندہ دعا کوئی نہ سوا محمد بلے بلے کل سمجھ آندی پہلے او زمین تے منگدی گئی ہے مومنہ عورت عرش برین تے دیندا گیا ہے تاریخاں نے صدتیاں ڈیٹاں نے صدتیاں اللہ کریم فرماندا ہے یہ ایمان نال انہیں چا نبھاویں بندہ مینوں اللہ پاک دی قسم ہے کذالک ننجل مومنین میرا وعدہ ہے قوم دا جتنا ہی نکما بندہ ہوئے جے دل چ ایمان ہے جویں میں اودی سن کے قبول کریندا گیا زمین تے او مگدا نہ تھکے تے میں جھولیاں بھر کے دیندا نہیں اللہ اکبر ایمان ہے کہ عشاء ہے انہیں نا ایمان یہ دسنا ہے نا وہ بغیر دسے دے گل پکدی تے نہ ہو یہ قدر ایمان نصیب ہو ونجے بندے نو او بندہ اپنا سوچ کر جڑے کم سوچنے نہیں او چھوڑ دے جڑے نہیں سوچنے انہاں نو سوچ او نہ سوچنے والی گلاں کیوں ایمان یا ایمان نو سوچنا شروع کر دے ایمان دا کرنٹ اپنے دل وچ پیدا کرنا شروع کر دے نتیجہ کے نکل سی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہ نے وعدہ دیتا ہے کہ ایمان دا سوچ تو سوچ تے باقی دے کم جڑے تو سوچنے آن او میں تیرے حصے دے سارے ادا کر دے وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا لَا نَسْأَلُكَ عَلَيْهِ رِزْقًا اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ ایمان دے محفوظ کرن دا تساں سچیندے رہو لا نَسْأَلُكَ عَلَيْهِ رِزْقًا تے تیرے رزق وچ کمی میں خدا نہیں آون دیندا اے سودا تیرے میرا دست بدستی ہو گیا ایمان دے بارے چ تو سوچ تے
شان تیرے دے بارے چ میں فیصلے کراں سب کچھ ضائع تھی ونجے مگر ایمان ضائع ایمان ایک کرنٹ جھگے دے وچ لگا ہویا او جڑا ایمان دیاں تاراں جے ایک تار بھی شارٹ ہو ونجے پورے جھگے دے سڑن دا خطرہ پیدا ہو ویندا اس واسطے ایمان دی تار کا شارٹ نہ ہون دیویں او بندہ جے کدی شارٹ ہو گئی باویں جتنا ہی بھجدا راسے خطرہ جو تیرا جھگا ایمان دا سارا سڑ نہ ونجے اس واسطے ایمان نو جفا مارنا تیرا کم ہے تے تیرے باقی جھگے دی حفاظت دا حفاظت مقام کرنا میں اللہ دا کام تے اے جو وداوے قبراں تے آکھے خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا فرشتہ دا دور دور ادے کدے آیا کھلایو کمزات کھوتیا کہتا ایمان نو محفوظ کرنا الٹا قبر تے ویٹن آیا کھلا ایمان دا دانا غیر اللہ تے اتے امید رکھ کے گیا کھلا ہے کہ میری اونج نہیں پہ کٹیں گی میں رائے وینڈ ویسا تے دعا منگیسا تے تاں کٹی سی میری اونج نہیں پہ کٹیں گی میں بیت اللہ تے ویسا تے دعا منگسا تے تاں منگویسا تے تاں میری اونج نہیں پہ کٹیں گی شاہ حسین در ویسا تے تاں کٹی سی فلانے بزرگ تو دعا منگویسا تے تاں کٹی سی اے ارادہ کرن والا بالکل ایمان دا دشمن ہے پکا کٹر کافر ہے ایماندار دا تقدس ہے ہوندا ہے جے میرے دل وچ محفوظ ایمان میں جنگل وچ منگسا تا اللہ قبول کر لے سی دریاواں وچ منگسا تا وی اللہ قبول کر لے مسیت وچ منگسا تا وی اللہ قبول کر او مجو ننگا منگسا تا وی قبول کر لے سی غسل خانے وچ ضرورت پئی جے منگسا تا اللہ قبول کر لے سی اللہ فرماندا ہے اینما تولو فثم وجہ اللہ جڑے پاسے تیرا منہ ہو ونجے ادو میں تینوں مل پوسا میں غیب کدا ہی نہیں ہوندا چون کڑے نہ سٹ بندہ چون کڑے نہ سٹ ایمان نو جفا مارنا تیرا کم ہے تے تیرے شان نو جفا مارنا میں اللہ دا کم ہے جان اپنی دا تمنا کر میں اگے غالباً سنا وی چکا تانوں کئی مرتبہ اللہ دا پاک پاک بندہ ایماندار حضرت یونس سبحان اللہ حضرت یونس علیہ السلام 31 سال تونی وجود وچ بیماری ہے کتنے سال 31 سال ایک روایت وچ 43 سال ایک روایت وچ 21 سال تھوڑی جوڑ دے اندر درد پیدا ہو گئے حتیٰ کہ شہر والیاں مائی رحمت نو آکھیا چاہ کے لائے ون اپنے خاوند نو جنگلاں دے اندر اے وہابی دی نحوست تو ساڈے شہر چ وبا پمدی ہے شالا مشرکاں دے شہر وچ موحد نو تکلیف کائی نہ ہوے نہیں تاں این پٹین دے جویں چھتے کتے پٹ لیندے کوئی کدوں پھوکدا تے آتا ہے اے دی نحوست دی وجہ تو بیماری آ گئی ہے مومناں دے شہر وچ کوئی مشرک بیمار ہونی الٹا مومن دے دوا کریں دین تے علاج کریں دین مگر مشرکاں دے ٹھٹے دے وچ جے کر موحد بیمار ہونی تے سارے مشرک چھتے کتے طرح رل کے پٹنا شروع کر دے خیال حضرت ایوب علیہ السلام اللہ اللہ تواڈے وچ اللہ کرے توحید بھری ونے ہے تیری فلیوار آوے ڈھیر ساریاں لائناں ہن آ گئیاں ایڈے کتے اللہ سائیاں میری توتی کھولے آج انہاں دا رگڑا کٹ چھٹا ہے توارے کیا کرا مصیبت ہے گگا وی دا ودا تے ہن پنجواں زخم وی نال پہ شروع ہوندا اچھا سکھ دے والا لا پہ دیسی ودا وجائی رکھو اللہ پاک نے اپنے پاک پیغمبر نو مسئلہ سکھایا ہے یونس علیہ السلام 41 سال تونی ایوب علیہ السلام 41 اگے یونس علیہ السلام دا نام ہے پاک پیغمبر ہے 41 سال توڑی صدمہ بیماری دے اندر ہے جوڑ چ درد شروع ہو گیا اللہ فرماندا پر مینوں سدیا مینوں کیوں وچوں دلڑی جو اڑی ہوئی ہے
یقین میری کنڈ سنگنے سی مینوں بے حوصلے ہون دی ضرورت کائی نہیں جیندا ایمان تا بد کے محفوظ ہویا کھلوتا ہوے او تا سڈن تے زور نہیں لیندا بلکہ او دے جفے مورن تے زور لیندا او دا دل لگدا ہے جے تقدیر تیری ہے تے ضمیر میرا ہے جے فیصلہ تیرا ہے تے حوصلہ میرا ہے تیرا تیر چلے میرا دل آکھے بلے بلے جویں مرضی آندی ہے کر لے اللہ دے پاک بعد پیغمبر نو جڑے ویلے کسے قسم دیاں مصیبتاں آئیاں حضرت ایوب دی گھر والی مائی رحمت نو او دے ٹیکے ٹبا رکھیا چاہ کے لائے وانیا اپنے خاوند نو اے پیراں دا منکر نبیاں دا گستاخ ہے ولیاں دا گستاخ ہے جویں ولیاں دے مشرک کھتریات ہیں اللہ کریم دے پاک پیغمبر نو ہی انہی طرح آکھن والے پیا تے اللہ دے پاک پیغمبر بولن کو لوا جیسے اللہ نے جوڑ جوڑ تکلیفاں تے بیماریاں دے دتیاں اللہ دا کرنا ویکھ ادو پیغمبری چ دتی ہے پیغمبر بولن نال ہوندا ہے تے ادو بیماری چ دتی ہے بیماری چپ کر کے رہن نال نبھا سکیندی ہے ویکھو دو انتقام کے اللہ پاک لے آخر 23 سال نہیں 33 سال نہیں 31 سال نہیں 43 سال نہیں 41 سال اللہ پاک جانے صحیح مدت نو اتنے سالاں وچ مائی صاحبہ چاہ کے موڈیاں تے جنگل وچ لائے گئی ایوب علیہ السلام نو آپ آ کے چکی پیندی ہے مزدوری کر کے نرم نرم لقمے جویں حیوان اپنے بچیاں دے منہ وچ لقمے دیندا ہے حضرت مائی رحمت آ کے حضرت ایوب دے منہ وچ لقمے دیندی ہے اللہ شرم حیا دا پتلا کمال ہے ضرورت ایتھے اللہ دی رحمت دی ہے ضرورت اللہ دی رحمت دی ہے نبی کول بھی رحمت ہوندی ہے نبوت بھی رحمت تے نبی دی گھر والی دا نام بھی رحمت مگر وت بھی کٹھا لے چلا پاک گھتیا چا وت بھی پکھریندا پیا ہے تاکہ پاسا سونے دا ادا اپنا رنگ اتا نکل آوے تے قیمت وت ونجے تے دنیا دا نمونہ بنوے اللہ فرماندا سانو سڈیو سی نہیں سانو توجہ ہے اے دے ہاں تے چوہا ٹھائے پوے تے دھمی لے کاواں علی گڑبڑ سرکار در گیا کھلا ہے جنہ چ نہ کوئی مٹھ نہ کوئی پاند نہ کوئی حلال دا پتہ نہ کوئی نہ اے پتہ جو اے حرام دیے یا حلال دیے بننا کھلوتا ہے اللہ فرماندا ہے تے مومن تا او رے جنہاں نو میں کھوہ وچ ٹھکا چ دیواں تے مینوں ہی نہیں سڈیندے کیوں غیر تا غیر رہ گیا مینوں ہی نہیں سڈیندے کیوں انہاں دے دل وچ میں تقدس ویداں او آدن جدا سارا کچھ جاندا پیا ہے جدا کریندا آپ پیا سانو بے حوصلے ہون دی ضرورت پکے تے لتاں ہوندیاں مومن آدمی دیاں او ایمان دے جتھے مارن دی ضرورت نو ہوندی حتیٰ کہ محمد رسول اللہ نو اللہ کریم فرماندے اللہ پاک نے جڑے ویلے انہاں نو اس مصائب دی پھٹی دے اندر سٹیا تے نبھاونا شروع کر دیتا انہاں نے نتیجہ کہ نکلیا چلدیاں ایک رات بی رحمت نو آکھدے ہیں کہ چل مینوں تقاضا حاجت واسطے لائے چل تے مینوں کلیاں بہا کے جنگل وچ آپ تھوڑی جئی دوریڈڑی ہو کے کھلوویں تے کنڈ کر کھلوویں جڑے میں فارغ ہو گیا میں کھگورا مرے سات وقت مینوں موڈے نال رلا کے لائے یہ تیری ہے بڑے سیرک جی میں سمجھی مانا اللہ کریم فرما دے حضرت ایوب علیہ السلام نو اساں کتنے صدمے دیتے اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا بڑے بڑے صبر کرن والے لوگ مینوں ٹکرن پر ایوب دے نال دا صابر سانو کوئی نہیں ملے اِنَّا وَجَدْنَاهُ صابراں بڑے بڑے صابر ٹکرن جوان مگر جویں ہو کے صبر ایوب ٹکریا ما وجدنا انا وجدنا اے دے نال دا مینوں لدھائی کوئی کیوں
مصیبتیں سب تو زیادہ تے چیوی بیٹھی وٹی سو چھڑا مینوں نہیں سڑ کے چاکھیا کیوں جو دے دل وچ ایمان دا کرنٹ موجود ہے کہ جانن والا ہی ہوئے کہ دکھ دیون والا ہی ہوئے ہٹاون والا ہی ہوئے البتہ ایک امید رکھی اس جڑے لے اساں دکھ دتے ایک سا او دا نہیں گزریا جڑے سا دے اندر سکھ دے آون دی انتظار ساڈے پاسوں نہ کیتی ہو منگیا نے سکھ سانو آکھیا نے مگر دل وچ ہمیشہ سکھ دے آون دی انتظار صادر کیتی اس جا اللہ دا رسول آدا محمد پاک او لوگو جدا مومن تے دکھ آویں تے اس ویلے دل وچ خیال کرے اے دکھ کلا نہیں آیا دنیا تے اے دے پیچھے کدوں نہ کدوں گھوڑے تے چڑھ کے سکھ وی آندا پیا جڑا اللہ دی طرفوں آئے ہوئے دکھ دے بعد سکھ دی انتظار چ لگ ونجے او دا رات دے اللہ دے دربار چ عبادت لکھیندا کہ جڑا الٹا اللہ دی شکایت کرن واسطے بھج پوندا ہے ڈنڈیاں تے کنڈیاں تے رفڑاں تے تیریاں تے لونگڑیاں تے سانکاں تے کنڈے تے 11ویں تے 12ویں تے اپنیاں تے بیگانیاں تے مویاں تے جیندیاں تے اے تا الٹا خدا دی شکایت ودا کریندا ہے کمال تا اس بندے دا ہے سارا کچھ لٹوا کے بھی چپ کر گیا ہے صرف آتا ہے ہنیاں دروازہ کھلدا ہے سکھ دا ہنیاں کھلدا ہے بھاویں 40 سال گزر ونجے او تھکدا نہیں آخرکار او دا اے دل دا کرنٹ اس سکھ نو چھک کے عرشاں تو لائے آندا سبحان اللہ نتیجہ کے نکلیا جہلے مائی صاحبہ ون کے بہایا ہے آپ تھوڑی جہی دریڈڑی ہو کے کنڈ کر کے کھلیے جڑے ویلے کنڈ کر کے کھلوتی ہے مائی صاحبہ کاؤ گڈی کھڑی ہے کن ادائی لائی کھلی ہے ہنیا کھکورا مرے سی حضرت ایوب میرا خاوند تاں جو اتھائی بیٹھا ہے بیٹھے ہوئے دے دل دے اندر درد شروع ہو گیا پہلا دیاڑا ہے 300 تے 59 جوڑ پہلے درد رہ ویندا ہن 300 تے 60واں جوڑ ایک دل بچیا ہویا اس دل دے اندر اج پیر شروع ہو گئی ہے اللہ فرماندا ہے اگے تا نہ ہی بولیا کدائی ساڈے نال اج جڑے ویلے دل لا چگے نو ڈھا لگی کھلوتی ہے چھل چڑی کھلی ہے دل دے اوتے غم دیاں پیدا ہو گئیاں اس دیاڑے بولے ایوب علیہ السلام تے کیا ہے اللہ انی مسن یذر وانت ارحم الراحمین اللہ 359 جوڑ میرا جویں بھی خراب خستہ ہوندا رہیا میں تیرے نام تے چپ کیتی رکھی ہے اج دل او دل جڑے جھگے چ تو رہنا ہے لا الہ تیرے راہ دی بلڈنگ جڑی لا الہ الا اللہ والی اج تیری رہائش والے مکان نو ڈھا لگی کھلی میں اپنے واسطے تے دعا نہیں پیا منگدا میں آدا میرے سارے وجود نو ختم چا کر پر توحید والے جھگے نو چھل نہ چار کے ڈھا نہ لا اس واسطے اللہ تینو چھڈ کے آدا پیا یو ہکو دل والا جھگا تے میرا بچا لے کئی سمجھ آتی پئی نے اگوں اللہ پاک دا اور کو زبیرے جلے کا سبحان اللہ یہ پیر دا ٹھڈا مار دو چشمے جاری ہو گئے نہیں ایک خوہ چ ورون ون کے ٹبی چا مار تے باہر دیاں بیماریاں دور ہیں دوے خوہ چ ورون ون کے گھٹی چا بھر تے اندر دیاں بیماریاں دور ہیں باہر نکلے جوانی 40 سال دی کڑک والی کبک والی دبک والی چمک والی سٹک والی رٹک والی رڑک والی جھلک والی دمک والی امک والی ایویں چھان چھان کریں دا چہرہ پہ آندا ہے اگے پیر کسٹی کے ٹر دیاں ہن پیر زمین تے دھمکا پیاں وجدیاں جڑے ویلے مائی صاحبہ پچھوں ویکھیا آدی ہے او جوانیاں مار او جوانیاں مانے میرا لال دسیندا اس باغ اجڑے اندر کوئی خوشبو اجلا کے وکھاویں کوئی دسیا یار بیمار میرے دا ایک تو بھی پتا بتاویں ادائی میرا ایک مظلوم بیٹھا بٹھڑا بیمار بیٹھا او جوانیاں مانے دسیا تو بھی اداؤں پہ آندا ہے میرا مظلوم کی دے تھوڑا جہا مسکرایا
حضرت ایوب آخرت دے بڑھاپا بیماری آئی ہن 40 سال دی لڑک دی جوانی اولڑی جوانی چایا ودا کھرا کے پوچھدا ہے او پوچھن والی اے دساؤ تیرے مظلوم دا مہاندرا کی ہو جیا اگوں مائی آتی جدن جوانی دے دوپہر ہوندے جدا جوانی دے دوپہر ہوندے آن میرے سجن دے مینوں اللہ دی قسم ہے تیرے تے اودے وچ ایک تل دا فرق کوئی نہ تو اللہ پاک سڑ کے آکھیا ہے او میرا ایوبا یہ دکھ تو چاہی وتیاں تینوں تو او بھی چاہیے وتی اس واسطے او بھی سٹ گتن دی شے نہیں ہن زیادہ ترسا نہیں اس نو آکھ میں ایوب ہاں تے مینوں انج ہو گیا اس نو بھی گٹیاں پھرا تے ٹوبیاں گھلے دھواں جوڑا رلیا ہے زمین تے دھمک تے چھان چھان پئی آندی ہے اللہ فرماندا ہے ونج اپنی قوم دے ونج نویں سروں میرے توحید تے ایمان دی سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر مڑ ہن میرے واسطے گل نہیں